اللہ کریم فرماتے ہیں میں ایمانداراں نال ایک سودا کیتا اشترا توجہ کرے گاوی اشترا من المؤمنین انفسهم میں سودا کیتا ایمانداراں دے نال اشترا خرید کیتا انہاں کولوں کیڑی چیز اللہ خرید کیتی ہے اللہ کریم فرماتے ہیں انفسهم واموالهم پہلے نمبر تے میں ایماندار کو انہاں دیاں جان خرید چکیتیاں تے دوسرے نمبر